میرے مصطفیٰ کتنا سوہنا بنایا، میرے مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے، کتنا سوہنا بنایا میرے مصطفیٰ مصطفیٰ جان دے یا خدا جان دے۔ نبی پاک علیہ السلام دی شان دے اندر اظہار عقیدت پیش کر رہے ہیں، اللہ کو دعا کرنے ہیں اللہ جی بھی اس مسجد دے اندر اکٹھیاں کیتا ہے، اللہ جنت دے اندر بھی ہمیں اکٹھیاں فرما دے بھی اللہ جی میں ماہ رمضان دے اندر اس مسجد دے اندر محفل سجیے، اللہ کوئی موقع میں دلیانا کہ مدینہ شہر ہوئے تے میں محفل سجا دے بھی۔ ماشاءاللہ فوجی صاحب تشریف فرمانے نہیں پائی تشریف فرمانے، کیوں نہ جاندہ جاندہ اپنی بات نو ختم کردہ جاواں۔ نبی پاک علیہ السلام نیکیاں دے اندر اپنے آپ نو تھکا دینے والے، میرے پیغمبر اپنے آپ نو تھکا دینے والے، ایک دن آمینہ دے لال انداز اپنے حجرے دے اندر تشریف فرمانے، اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ نبی پاک علیہ السلام دے کول موجود نے، میرے پیغمبر علیہ السلام نے قیام شروع کیتا ہے، آمینہ دے لال نے قیام دی حالت دے اندر نے میرے پیغمبر نے قرآن دیاں تلاوتاں شروع کیتیاں نے، اما جان بیان کر دیاں نے، نہ پوچھو کنا سونا قیام کیتا آمینہ دے لال نے، نہ پوچھو کنا عظمتاں والا قیام کیتا میرے محبوب نے، کتنا لمبا قیام نبی پاک علیہ السلام نے فرمایا، میرے پیغمبر علیہ السلام نے لمبا قیام کیتا، جتنا لمبا قیام کیتا اتنا لمبا میرے پیغمبر نے رکوع فرمایا، اتنا ہی لمبا میرے پیغمبر نے سجدہ فرمایا۔ نبی پاک علیہ السلام لمبا قیام کرن تو بعد فجر دی نماز دا ٹائم ہو گیا، نبی پاک فجر دی نماز واسطے مسجد نبوی دے اندر گئے نے، نبی پاک نے فجر دی نماز پڑھائی تے گھر واپس آ گئے نے۔ آج میرے پیغمبر دا چلنا ذرا بدلیا لگ رہا ہے، نبی پاک قدم آرام دے نال اٹھا رہے نے، میرے محبوب اپنے قدماں نو بڑی آہستہ طریقے دے نال اٹھا رہے نے، رویدہ دبے پاؤں میرے پیغمبر اپنے حجرے دی طرف چل دے آ رہے نے، اما جان ویکھ رہی نے اج میرے پیغمبر اتنے آرام نال کیوں چل دے آ رہے نے، جدوں حضرت عائشہ دیاں نظراں نبی پاک دے قدماں تے پیاں نے، میرے پیغمبر دے پیراں تے سوجاں پہ گئیاں نے، آمینہ دے لال دے قدماں تے ورم پہ گئے نے، لمبا قیام کرن دی وجہ تو اما جان بیان کر دیاں نے، نبی پاک دے قدماں تے ورم پہ گئے نے، مالک کائنات نو میرے محبوب دا قیام اتنا پسند آیا، اللہ پاک نبی پاک علیہ السلام دا قیام اتنا پسند آیا، نبی پاک علیہ السلام نے آسمانہ تو قرآن نازل فرمایا، اللہ پاک نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا۔ اللہ نے فرمایا ہوں میرے پیغمبر چادر نو اوڑھنے والے، میرے پیغمبر کملی نو اوڑھنے والے، سونے ایڈا لمبا قیام نہ کریا کر، میرے محبوبہ آرام بھی کر لیا کر، رات نو قیام بھی کر لیا کر، ایڈے لمبے قیام نہ کریا کر۔ اللہ اکبر کبیرہ۔ اما عائشہ نبی پاک دے کولوں سوال کر دیاں نے، محبوبہ گل سمجھ دے اندر آندی ہے کہ جڑے گنہگار نے انہاں نو چاہیے کہ اللہ کولوں معافیاں منگن، لمبیاں سورتاں پڑھن، لمبے نوافل پڑھن، لیکن سونیا گناہ تے تاڑے قریب آ ہی نہیں سکدا۔ محبوبہ تسی تے معصومن الخطا جے، نبی پاک علیہ السلام نے فرمایا عائشہ سننا، افلا اکونا عبدا شکورا،
عائشہ میں اتنا لمبا قیام تا کرنا وا، عائشہ میں تے اللہ دا شکر ادا کرنا وا، عائشہ جس اللہ پاک نے محمد نو بکریاں چرانے والے تو 1.25 لاکھ نبیاں دا امام بنا دیتا ہے۔ وما علینا